جوش میں آ گئی فیض و عرفان کی بارشیں برسا گئیں، ایک رمضان دنیا میں کیا آ گئے، عرش کی نعمتیں فرش پر آ گئیں، عرش کی نعمتیں فرش پر آ گئیں، ایک نیکی کی ملے 70 نیکیاں، ایک نیکی کی ملے 70 نیکیاں، یہ ہے رمضان کی شان بے گماں، وہ جبینیں جو سجدوں سے محروم تھیں، وہ جبینیں جو سجدوں سے محروم تھیں، بارگاہ الہی میں خم ہو گئیں، وہ پیشانیاں جو سجدوں سے محروم تھیں، اللہ کی بارگاہ میں خم ہو گئیں، رحمت کبریا جوش میں آ گئیں، بارشیں فیض و عرفان کی برسا گئیں، سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔ درود شریف اللہم صلی علی محمد اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ برادران اسلام، محترم مکرم سامعین حضرات، اللہ تعالیٰ دا بہت ہی فضل و کرم ہے، اور اللہ پاک دا بہت بڑا احسان ہے کہ اللہ پاک نے زندگی دے اندر سانوں ایک مرتبہ پھر رمضان شریف دیاں برکتاں، رحمتاں اور او دے فضل دے خزانے اپنیاں چولیاں دے اندر اللہ پاک نے سمیٹن دی توفیق عطا فرمائی ہے، اے اللہ تعالیٰ دا بہت بڑا احسان ہے۔ اس رمضان شریف دی برکت نال اللہ پاک امت نو بہت ساریاں مصیبتاں، پریشانیاں اور آفتاں تو محفوظ کر دیندا ہے۔ بڑے خوش نصیب وہ لوگ نے کہ جڑے لوگ اللہ پاک دی رضا لئی گرمی دی اس شدت دے اندر پیاس نو برداشت کردیاں ہویاں اور بھوک نو برداشت کردیاں ہویاں دن نو روزہ رکھدے نے اور رات نو اپنیاں مصروفیات اور اپنا آرام اور سکون قربان کر کے تے تراویح دے اندر اللہ دا قرآن سندے نے، وہ لوگ بڑے خوش نصیب نے۔ امام الانبیاء، سید الانبیاء، فخر کائنات حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ رمضان المبارک دے 3 عشرے نے۔ پہلے عشرے دے اندر
اشرے دا مطلب ہے 10 دن۔ آقا فرماندے نے کہ رمضان المبارک دے پہلے جڑے 10 دن نے، پہلے 10 دنوں دے اندر اللہ دی رحمت ساڈے جے گناہگاراں تے، خطا کاراں تے، سیاہکاراں تے انج وسدی ہے جویں برسات دے موسم دے اندر بارش وسدی ہوندی ہے۔ یا میرا اپنا تصور اور تخیل کہ جدوں آسمانہ تے رمضان دا چن ظاہر ہوندا ہے تے اللہ پاک اپنیاں رحمتاں نو آرڈر کر دین، حکم فرما دینے، اے میریو رحمتو، تے رحمتاں بھی دوڑ کے پھر حاضر ہوندیاں نے۔ یا اللہ کی حکم ہے؟ پہلے 10 دنوں دے اندر اللہ فرما دے جاؤ زمین تے پھیل جاؤ، اور او لوگ جنہ دے دلاں دے اندر رمضان دا ادب ہے، احترام ہے، روزہ رکھن والے، تراویحاں دے اندر اللہ دا قرآن سنن والے، سخاوت کرن والے، عبادت کرن والے، تلاوت کرن والے، انہاں دیاں چوریاں دے اندر جا کے ڈیرے لا لو، تے رحمتاں بھی عرض کر دیا ہون گیاں یا اللہ یہ تے بڑے گناہگار نے، خطا کار نے۔ اللہ فرماندے ہون گے اے میریو رحمتو، میں بھی جاننا وا کہ گناہگار نے، پر میں اسے واسطے رمضان المبارک دا مہینہ انہاں نوں عطا فرمایا۔ جیڑا بندہ رمضان المبارک دے مہینے دے اندر دن نو روزہ رکھے، رات نو تراویحاں دے اندر رب دا قرآن سنے، تے سحری ویلے اٹھ کے جدوں اللہ دے گھر دے اندر آ کے اپنی پیشانی جھکاندا ہے، طلب دا دامن پھیلاندا ہے، اکھاں چوں آنسو بہاندا ہے، تے رو کے جدوں رب کولوں سچے دل نال توبہ کر کے معافیہ منگدا ہے، تے پھر اللہ پاک پہلیاں 10 دنوں دے اندر انہاں تے اپنی رحمت والی چادر پا کے انہاں دیاں گناہاں تے معافی دی قلم پھیر کے تے اللہ پاک پھر انہاں نوں جنتی بنا دیندا ہے۔ تے دوسرے 10 دنوں دے اندر اللہ پاک اپنی بخشش تے اپنی مغفرت دیاں ٹکٹاں اپنے بندیاں دے اندر تقسیم کرنیاں شروع کر دیندے ہیں۔ یعنی دوسرا اشرار رب دی بخشش دا اشرار، پہلا اشرار رحمت دا اشرار، تے تیسرا اشرار آقا فرماندے نے وآخرہ اتق من النار، آخری اشرے دے اندر اللہ پاک اپنے بندیاں نو جہنم دی اگ تو آزاد کر دیندے ہیں۔ یعنی جی سمجھو آخری اشرے دے اندر اللہ پاک جہنم دی اگ نو خطاب کر کے فرماندے ہیں
کہ اے جہنم دی اگ، جے تو اگ تے میں رب ہاں، اج میں تینوں آرڈر دے رہا ہوں، اے جڑے لوگ میرے رمضان دا ادب کرنے والے، احترام کرنے والے، روزہ رکھنے والے، تلاوت کرنے والے، عبادت کرنے والے، ریاضتہ کرنے والے، میرا ذکر تے فکر کرنے والے، اے روزہ دار ہے میرا یار تے میں اے دا یار واں، اینوں میرے نال پیار تے مینوں اے دے نال پیار، اے اگ خبردار اے دے نیڑے بھی نہیں جانا۔ آخری عشرے دے اندر جہنم دی اگ نو روزے دار تو دور کر دیتا جاتا ہے کہ اللہ پاک دا بڑا فضل ہے، بڑا کرم ہے، بڑی رحمت ہے کہ اللہ پاک نے زندگی دے اندر سانو رمضان دا مہینہ پھر ویکھنا نصیب فرمایا۔ امام الانبیاء، سید الانبیاء، فخر کائنات حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، جدوں رمضان دا مہینہ آندا ہے اللہ تبارک و تعالی ملائکہ نو حکم دیندے نے، او میرے فرشتے ہو جی رب جی، اے جڑی جہنم میں اے دے دروازے بند کر دیو تے اے جنت دے دروازے کھول دیو، کیونکہ رمضان دا مہینہ آ گیا ہے، اے مہینہ مینوں بہت زیادہ پیارا ہے۔ پھر اللہ تبارک و تعالی سمندراں تے تالاباں تے دریاواں دیاں مچھلیاں نو حکم دیندے، فضاواں دیاں پرندیاں نو حکم دیندے، سوراخاں دے اندر کیڑیاں مکوڑیاں نو حکم دیندے، اور جنگل دے اندر درندیاں تے جانوراں نو حکم دیندے نے۔ اللہ پاک کائنات دی ساری مخلوق نو حکم دیندے نے کہ اے مخلوق میری، رمضان دا مہینہ آ گیا تے روزے داراں دے واسطے مغفرت دیاں دعاواں کرو۔ اے رمضان دا مہینہ انی شاناں والا، ساری بد نصیبی اسی قدر نہ کریے، احترام نہ کریے، یہ ساری اپنی بد قسمتی ہے۔ ایو تے مبارک تے مقدس مہینہ ہے کہ جس مہینے دے اندر سب تو زیادہ اس زمین تے رب دی عبادت ہوندی ہے۔ ایو مبارک مہینہ ہے جس مہینے دے اندر حضرت آدم علیہ السلام تے صحیفے نازل ہوئے۔ ایو تے مقدس مہینہ ہے جس مہینے دے اندر حضرت ابراہیم علیہ السلام تے صحیفے نازل ہوئے۔ ہاں رمضان المبارک دا مقدس مہینہ ہے جس مہینے دے اندر اللہ پاک نے حضرت داؤد علیہ السلام تے زبور نازل فرمائی۔ رمضان المبارک دا مقدس مہینہ جس مہینے دے اندر اللہ پاک نے حضرت موسیٰ علیہ السلام تے تورات نازل فرمائی۔ رمضان المبارک دا ہی مہینہ ہے جس مہینے دے اندر اللہ پاک نے حضرت عیسیٰ علیہ السلام تے انجیل نازل فرمائی۔ اور رمضان المبارک دا ہی او مقدس تے مکرم مہینہ ہے کہ جس مہینے دے اندر اللہ نے اپنا پیارا کلام، اپنا بے مثال کلام، اپنے بے مثال محبوب دے بے مثال سینے تے نازل فرمایا تے رب نے قرآن وچ اعلان کر دیتا، شہر رمضان الذی انزل فیہ القرآن۔ رمضان دے مہینے دے اندر اللہ دا قرآن نازل ہویا۔
ایک اور حدیث پاک دے اندر آندا ہے رمضان دے مہینے دے اندر جدوں سحری دا ویلا ہوندا ہے جدوں کوئی روزہ دار اٹھدا ہے تے آسمان دے فرشتے او دے واسطے دعا کردے نے کہ یا اللہ اندے تے اپنی رحمتاں نازل کر۔ جدوں او بسترے تو اٹھدا ہے اور پھر بسترا اکٹھا کردا ہے او بسترا بھی او دے واسطے دعا کردا ہے اے میرے پروردگار اینو جنت دے بسترے عطا کر دیویں۔ جس ویلے اٹھ کے اپنی جتیاں پاندا ہے اے جتیاں بھی او دے واسطے دعا کر دیاں نے کہ یا اللہ پل صراط تو اینو ثابت قدم رکھنا۔ جدوں اٹھ کے اپنا لباس تبدیل کردا ہے پھر لباس بھی او دے واسطے دعا منگدا ہے اے میرے پروردگار اینو جنت دے جوڑے عطا کر دینا، جنت دا لباس عطا کر دینا۔ پھر جدوں اٹھ کے ٹوٹیاں تے جا کے ٹوٹی کھول کے وضو کرن واسطے بیٹھدا ہے تے انج سمجھو کہ ٹوٹیاں بھی دعا کر دیاں نے کہ یا اللہ اینو جنت دے آب خورے عطا کرنا، جنت دا شربت عطا کرنا۔ جس ویلے پانی اپنے جسم تے بہاندا ہے اپنے وجود دے بہاندا ہے تے پانی او دے واسطے دعا کردا ہے کہ یا اللہ تو اے دے تمام گناہاں نو اپنی رحمت والے پانی دے نال دھو دے تے جس ویلے نماز پڑھن واسطے نفل پڑھن واسطے اللہ اکبر کہہ کے ہاتھ بندا ہے بیت اللہ بھی او دے واسطے دعا کردا ہے کہ یا اللہ دی قبر نو جنت دا باغ بناویں۔ اے رمضان دے مہینے دیاں برکتاں روزے دار دی دیکھو کنی شان تے جدوں نفل پڑھ کے سلام پھیردا ہے تے رب دی طرفوں آواز آندی ہے اے روزے دارا ہن تیری طرفوں دعا ہوے گی تے میری طرفوں عطا ہوے گی۔ ہاں ایو تے رمضان المبارک دا مقدس مہینہ ہے کہ جس مہینے دے متعلق اللہ فرماندے نے فرشتے ہو اے جس بندے نے نماز پڑھی ہے ایندا ثواب تسی لکھو، جس بندے نے حج کیتا ہے ایندا ثواب تسی لکھو، جس بندے نے اشراق پڑھی ہے ایندا ثواب بھی تسی لکھو، ہر نیکی دا ثواب تسی لکھنا ہے پر روزے دار دا ثواب تسی نہیں لکھنا، میں رب نے اپنے ہاتھاں نال آپ لکھنا ہے۔ حدیث پاک میں الصوم لی وانا اجزا بہ، جیڑی بھی نیکی کرو گے نیکی کرن دے نال جنت ملے گی، نیکی کرن دے نال جنت ملے گی۔ پر روزہ ایک ایسی نیکی ہے روزہ رکھن دے نال جنت نہیں بلکہ جنت والا رب مل جائے گا۔ الصوم لی روزہ میرے واسطے وَأَنَا أُجْزَا بِهِ اور اے دی جزا اے دا بدلہ میں آپ رب خود کہ جنہوں رب مل جائے انہیں کی کرنا ہے جنت نو، انہیں کی کرنا ہے جنت دیا حوراں نو۔ اور پھر میں کہنا ہونا پیارا پیارا ماہ رمضان آ گیا، پیارا پیارا ماہ رمضان آ گیا، سونا سونا ماہ رمضان آ گیا، رب کولوں لے کے اچھی شان آ گیا۔ پیارا پیارا ماہ رمضان آ گیا، اللہ اللہ ماہ رمضان آ گیا، جنت دا لے کے سامان آ گیا، رب کولوں لے کے اچھی شان آ گیا۔ اے مہینہ جس وچ اتریا قرآن، اے مہینہ جس وچ اتریا قرآن، اے مہینہ جس وچ اتریا قرآن، لیلۃ القدر دی رکھی تو پہچان، لیلۃ القدر دی رکھی تو پہچان، ہزار مہینہ عبادت دا انعام آ گیا، اللہ اللہ ماہ رمضان آ گیا، پیارا پیارا ماہ رمضان آ گیا، رب کولوں لے کے اچھی شان آ گیا، سونا سونا ماہ رمضان آ گیا۔
ایک نیکی کرے گا تے فرض برابر ہے، ایک نفل پڑھے گا تے فرض برابر ہے، ایک فرض پڑھے گا تے 70 دا اجر ہے، ایک فرض پڑھے گا تے 70 دا اجر ہے۔ گناہگاراں نو بخشان آ گیا، ویکھو گناہگاراں نو بخشان آ گیا، سونا سونا ماہ رمضان آ گیا، اللہ اللہ ماہ رمضان آ گیا، رب کولو لے کے اچھی شان آ گیا، اللہ اللہ ماہ رمضان آ گیا۔ روزے دارا روزے وچ منہ دی بدبو نو، روزے دارا روزے وچ منہ دی بدبو نو، اللہ آکھے واری جاواں سونی خوشبو تو۔ حدیث پاک وچ آندا ہے کہ عصر دے وقت اے میدا خالی ہون دی وجہ نال روزے دار دے منہ دو وچوں ایک بدبو جی پیدا ہوندی ہے، پر اللہ پاک نو او بدبو جنت دی خوشبو اور جنت دے مشک تے امبر تو بھی زیادہ پسند ہے۔ روزے دارا روزے وچ منہ دی بدبو نو، اللہ آکھے واری جاواں سونی خوشبو تو، اللہ آکھے واری جاواں سونی خوشبو تو، پیار وچ ویکھو رحمان آ گیا، پیار وچ ویکھو رحمان آ گیا، اللہ اللہ ماہ رمضان آ گیا۔ پہلے 10 دناں وچ رحمتاں ونڈیندیاں، پہلے 10 دناں وچ رحمتاں ونڈیندیاں، دوجے 10 دناں وچ بخشاں نے ملدیاں، دوجے 10 دناں وچ بخشاں نے ملدیاں، تیجا اشرا اگ نو بجھانے آ گیا، تیجا اشرا اگ نو بجھانے آ گیا، اللہ اللہ ماہ رمضان آ گیا۔ تراویح دی نماز سنت حضور دی، تراویح دی نماز سنت حضور دی، سننا قرآن سننا قرآن سنت محبوب دی، سننا قرآن سنت محبوب دی، مسلح تے حافظ قرآن آ گیا، مسلح تے حافظ قرآن آ گیا، اللہ اللہ ماہ رمضان آ گیا، رب کولو لے کے اچھی شان آ گیا، اللہ اللہ ماہ رمضان آ گیا۔ ہاں ایو تے رمضان المبارک دا مقدس مہینہ ہے کہ جس مہینے دے اندر امام الانبیاء سید الانبیاء فخر کائنات شمس الضحیٰ بدر الدجا خلاصہ کائنات مرکز کائنات امام الانبیاء سید الانبیاء صلی اللہ علیہ وسلم دے دل دا ٹکڑا، آپ دیاں اکھیاں دا نور، آپ دے دل دا سرور، آپ دی سب تو چھوٹی تے سب تو پیاری صاحبزادے مملکت اسلامیہ دی عظیم شہزادے اور حضرت امام الاولیاء سید الاولیاء حضرت علی مرتضی رضی اللہ تعالی عنہ، اونا دی زوج محترمہ جنتی عورتاں دی سردار، جنتی عورتاں دی سردار اور جنتی نوجواناں دے سردار حضرت امام حسن امام حسین دی والدہ محترمہ حضرت سیدہ طیبہ طاہرہ نیرہ منورہ فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ، انہاں دا وصال با کمال ہویا سی۔ اے رمضان المبارک دا مہینہ ہے، اسے مہینے دے اندر حضرت علی مرتضی رضی اللہ تعالیٰ عنہ انہاں دا گھر ہمیشہ ہمیشہ واسطے خالی ہو گیا۔ رمضان المبارک دے مہینے دے اندر حضرت علی مرتضی اپنی شفیق بیوی دی رفاقت تو ہمیشہ ہمیشہ واسطے محروم ہو گئے۔ رمضان المبارک دے مہینے دے اندر حسنین کریمین اپنی والدہ دی شفقت
جنت تو ہمیشہ ہمیشہ واسطے محروم ہو گئے۔ رمضان المبارک دے مقدس مہینے دے اندر مدینہ منورہ دیاں پاک بیبیاں حضرت سیدہ فاطمہ دی زیارت تو ہمیشہ ہمیشہ واسطے محروم ہو گئیاں۔ رمضان المبارک دے مہینے دے اندر جدوں سیدہ فاطمہ دا جنازہ مدینے دیاں گلیاں جو اٹھیا، رات دی تاریکی دی اٹھیا، پورے مدینے دے اندر سناٹا تاری ہو گیا، ہر اکھ اشک بارے۔ آج بھی جس ویلے حضرت سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ انہاں دے وصال دا تذکرہ ہوندا ہے، انہاں دی وفات دا تذکرہ ہوندا ہے، تے جیڑا بھی اہل بیت دا غلام ہے، جیڑا بھی اہل بیت نال محبت کرن والا ہے، اوندا دل تڑپ جاندا ہے، اوندا دل اداس ہو جاندا ہے، اکھیاں اشک بار ہو جاندیاں نے، کیونکہ سیدہ فاطمہ تے او فاطمہ ہے مملکت اسلامیہ دی عظیم شہزادی ہے۔ کون فاطمہ؟ وہ جن نے حسن حسین نو اپنی گود دے اندر پھلا وانگو تے قرآن دیاں لوریاں دے دے کے پالیا۔ حسین سیدہ فاطمہ تے او فاطمہ ہے کہ وہ عبداللہ کی پوتی اور آمینہ کے لال کی بیٹی، وہ عبداللہ کی پوتی اور آمینہ کے لال کی بیٹی، اور کملی اوڑھنے والے صاحب جمال کی بیٹی۔ اسے اور بھی حصہ ملا تھا عزت اور شرافت کا، اور اس کی گود میں ابلتا تھا دریا شہادت کا۔ نبی کے دل کا ہے ٹکڑا نبی سے سنتے ہیں، علی کے گھر کی ہے عزت علی سے سنتے ہیں، وہ جس نے معزز کیا اس گھرانے کو، اور حسین پال کے دیا زمانے کو۔ ایک کون فاطمہ؟ ایک دن حضرت اماں عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ اپنی بیٹی حضرت فاطمہ دے کول بیٹھیاں ہویاں نے، دوویں ماں بیٹی بیٹھیاں نے، آپس دی اندر گفتگو کر دیاں پیاں نے۔ اچانک حضرت عائشہ صدیقہ نے اپنی بیٹی دی پیشانی نو ویکھیا تے مسکرا کے پیشانی نو چمیا، زلفاں نو چمیا تے مسکران لگ پیاں، بڑیاں خوش ہون لگ پیاں۔ حضرت سیدہ فاطمہ عرض کر دیاں نے، امی جان اج کی گل ہے؟ اج میریاں زلفاں نو چم دیاں بھی پیاں ہو، میرے مکھڑے نو بھی چم رہیاں ہیں، میری پیشانی نو بھی چم دیاں پیاں ہیں، تے تسی بڑیاں خوش ہوندیاں ہیں، وجہ کی ہے؟ حضرت عائشہ صدیقہ نے فرمایا، بیٹی اج میں جدوں تیریاں زلفاں نو وینیاں تے تیریاں زلفاں مینوں میرے محمد دی زلفاں ورگیاں نظر آندیاں نے، تیری پیشانی میرے سرتاج دی پیشانی ورگی، تیرے رخسار میرے نبی دے رخساراں ورگے، تیرا اٹھنا تے بیٹھنا تے کھانا تے پینا، تیری جلوت تے خلوت، اے فاطمہ تینوں تیرے تو ود کے میں اپنے سرتاج دی مشابہت دے اندر میں کسے ہور نو نہیں ویکھیا، تو تے میرے محبوب دی میرے سرتاج دی ایک ایسی نشانی ہے، میں جدوں تکنی ہاں تے مینوں میرا سرتاج یاد آ جاندا ہے۔ اے او فاطمہ جی دے متعلق میرے محبوب نے فرمایا، فاطمہ تو بضعۃ منی، اوے کائنات والیو فاطمہ دے نال مینوں اینا پیار کہ میرے دل دا ٹکڑا ہے، میرے جگر دا ٹکڑا ہے۔ سیدہ فاطمہ جدوں بھی میرے آقا دے کول حاضر ہوندیاں نے تے سرکار نبوت سمیت کھڑے ہو جاندے، رسالت سمیت ہی کھڑے ہو جاندے نے، اپنی بیٹی دا استقبال کردے نے، اپنی بیٹی دا ادب کردے نے، تاکہ دنیا والیاں نو پتہ چل جائے
اے جڑیاں بیٹیاں ہوندیاں نے اے نفرت دے قابل نہیں ہوندیاں، اے تے پیار محبت تے شفقت دے قابل ہوندیاں نے۔ حضور علیہ السلام نو اپنی بیٹی فاطمہ دے نال بڑا پیار سی، بڑی محبت، اور اسی واسطے میں عموماً کہنا ہننا نبی دے دل دا قرار فاطمہ، نبی دے دل دا قرار فاطمہ، علی دے گھر دا سنگار فاطمہ، نبی دے دل دا قرار فاطمہ، علی دے گھر دا سنگار فاطمہ، علی دے گھر دا سنگار فاطمہ، نبی دے دل دا ہے ٹکڑا سیدہ طیبہ تے طاہرہ، نبی دے دل دا ہے ٹکڑا سیدہ طیبہ تے طاہرہ، شرم و حیا دی سالار فاطمہ، شرم و حیا دی سالار فاطمہ، نبی دے دل دا قرار فاطمہ، زہرا جد آوے کھڑے ہوندے نے حضور، بیٹی نو سینے نال لاندے پر نور، زہرا جد آوے کھڑے ہوندے نے حضور، بیٹی نو سینے نال لاندے پر نور، ایو میرے نبی دا پیار فاطمہ، ایو میرے نبی دا پیار فاطمہ، علی دے گھر دا سنگار فاطمہ، علی دے گھر دا سنگار فاطمہ، حدیث وچ نبی دا فرمان ویکھیا، جنت وچ اچا مقام ویکھیا، حدیث وچ نبی دا فرمان ویکھیا، جنت وچ اچا نشان ویکھیا، جنتی عورتاں دی سردار فاطمہ، جنتی عورتاں دی سردار فاطمہ، علی دے گھر دا سنگار فاطمہ، نبی دے دل دا قرار فاطمہ، واہ فاطمہ تیری شان بڑی، واہ فاطمہ تیری شان بڑی، رب نے بنایا تینو جنت دی کلی، جنتی کلی، رب نے بنایا تینو جنتی کلی، جنتی کلی، گلشن اسلام دی بہار فاطمہ، گلشن اسلام دی بہار فاطمہ، جنتی عورتاں دی سردار فاطمہ، علی دے گھر دا سنگار فاطمہ، علی دے گھر دا سنگار فاطمہ، نبی دے دل دا قرار فاطمہ۔ حدیث پاک دے اندر آندا ہے جدوں حضرت سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ انہاں دی ولادت ہوئی ہے، حضرت سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے اس ویلے میرے کول میری خدمت کرن والا کوئی نہیں، جدوں ولادت دا ویلا قریب آیا میری تیمارداری کرن والا بھی کوئی نہیں، میری خدمت کرن والا، میری عیادت کرن والی بھی کوئی نہیں، میری سہیلی بھی کوئی نہیں، کیونکہ ساریاں سہیلیاں میرے نال ناراض ہوئی بیٹھیاں سن، اس واسطے کہ شادی تو نکاح تو پہلے اے مینوں دعوت دیندیاں ہوندیاں سی، فلانا بہت مالدار ہے او خدیجہ تو او دے نال شادی کر، فلانا بڑا چودھری ہے، فلانا بڑا سرمایہ دار ہے، فلانا مربیاں دا مالک ہے، فلانا کوٹھیاں دا مالک ہے، فلانا بڑا مالدار ہے تو او دے نال شادی کر، پر حضرت سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہ نے اس کی سب دیاں فرمائشاں نو ٹھکرا دیتا، کسے دی گل تسلیم نہیں کیتی تے اپنا دل حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم انہاں دیاں قدماں وچ رکھ دیتا، فرماندیاں نے میری سہیلیو تھوڑی نظر دنیا تے مال تے گئی ہے پر میری نظر آمنہ دے لال تے گئی ہے۔ وہ ساریاں ناراض سن، کوئی بھی کول نہیں، حضرت سیدہ خدیجہ فرماندیاں نے جدوں فاطمہ دی ولادت دا ویلا آیا تے میں پریشان ہاں کہ میرے کول کوئی میری سہیلی نہیں، کوئی عیادت کرن والی نہیں، تیمارداری کرن والی نہیں،
آخر میں پریشان ہو گئی، پریشانی دے عالم دے اندر میری اکھ لگ گئی۔ جدوں میری اکھ کھلی میں ویکھیا میرے سامنے 4 عورتاں کھڑیاں نے، لمبا قد، لباس بھی نورانی ہے، انہاں دے چہرے بھی نورانی نے۔ اس تو پہلے میں کدی انہاں نوں ویکھیا نہیں، میں پریشان ہو گئی۔ میں کہا پتہ نہیں یہ 4 عورتاں کون نے؟ وہ کہندیاں نے خدیجہ پریشان نہ ہو، اسی تے جنت دے وچوں آئیاں تیری خدمت کرن واسطے۔ ایک کہن لگی میرا نام سارا ہے، میں حضرت اسحاق علیہ السلام دی والدہ۔ دوسری کہن لگی میرا نام مریم ہے، میں حضرت عیسیٰ علیہ السلام دی والدہ۔ تیسری کہن لگی میرا نام ام کلثوم ہے، میں حضرت موسیٰ علیہ السلام دی ہمشیرہ ماں۔ تے چوتھی کہن لگی میرا نام آسیہ ہے، میں فرعون دی زوجہ ماں۔ کنیاں شاناں والیاں، بڑیاں عظمتاں والیاں۔ اللہ تبارک و تعالیٰ نے جدوں سیدہ فاطمہ دی ولادت دا ویلا قریب آیا، جنت دے وچوں انہاں نوں فوراً بھیجیا کہ جاؤ جا کے خدیجہ دی خدمت کرو۔ اے ساری آ گئیاں، کوئی قدماں نوں دبا رہی ہے، کوئی سر نوں دبا رہی ہے۔ ادھروں جدوں حضرت سیدہ فاطمہ دی ولادت ہوئی ہے تے حضرت خدیجہ فرما دیا نے کہ میرے گھر دے اندر اینی روشنی ہو گئی، اینی روشنی ہو گئی کہ مینوں اپنے رات دا وقت گھر دیاں دیواراں اور ایک ایک پتھر صاف نظر آن لگ پیا رات دے وقت تاریکی دے اندر۔ حضرت سیدہ فاطمہ دے ولادت دے ویلے روشنی کیوں نہ ہوندی؟ آخر کار اے بیٹی سی اس نبی دی کہ جس نبی نو ویکھ کے لوکاں نے آکھیا تو سونا تے رج کے سونا، تو سونا تے رج کے سونا، تے سونیا زلفاں والا چن سورج شرمندہ ہون، تے حسن سی اینا پیارا۔ کون؟ سیدہ فاطمہ جی دیاں دعا دی برکت نال اللہ تبارک و تعالیٰ نے امت دیاں گناہ گاراں نوں بھی معاف کر چھڑیا۔ حدیث پاک وچ آندا ہے ایک دفعہ حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ میرے آقا علیہ الصلوۃ والسلام دی خدمت وچ حاضر ہوئے، آ کے عرض کر دینے یا رسول اللہ اج میں تھوڑی دعوت کرنا چاہنا، میرے گھر تشریف لیاؤ، مینوں بڑی خوشی ہوے گی۔ میرے محبوب نے فرمایا اچھا عصر دے وقت آنا تے عصر ویلے آپا رل کے چلاں گے، کلا میں نہیں جاواں گا بلکہ میرے یار بھی نال ہون گے، اس لیے کہ میرے یار جڑے نے کدی میرے کولوں جدا نہیں ہو سکتے، جویں گلاب دے کولوں خوشبو وکھ نہیں ہو سکتی، اسی طرح میرے یار بھی میرے کولوں جدا نہیں ہو سکتے۔ عصر دا وقت آیا، حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ آئے، نماز پڑھی، میرے محبوب نے حضرت ابو بکر نے بھی نال لے لیا، حضرت عمر نے بھی نال لے لیا، حضرت علی مرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ انہوں نے بھی نال لے لیا۔ اے ہن جا رہے نے حضرت عثمان غنی دے گھر، تے حضرت عثمان غنی پیچھے پیچھے، میرے محبوب نے پیچھے مڑ کے ویکھیا تے حضرت عثمان غنی نا میرے نبی دیاں قدماں نوں شمار کردے رہے، گندے جا رہے نے۔ میرے آقا نے پوچھا بھئی عثمان کی گل ہے، میرے قدماں نوں کیوں گن رہے ہیں، کیوں شمار کر رہے ہیں؟ عرض کیتی آقا تھوڑے اج میرے گھر بھی تھوڑا آنا مینوں اینی خوشی ہے، اینی خوشی ہے کہ میرا دل چاہتا ہے کہ تھوڑے جتنے قدم میرے گھر تک لگن میں انہاں قدماں دی تعداد دے برابر انہیں غلاماں نوں آزاد کر دیواں۔ اندازہ لو حضرت عثمان غنی دی سخاوت، اس دور دے اندر غلام نو آزاد کرنا انج سی جویں اج دے دور دے اندر 15 لاکھ روپیہ صدقہ کرتا، خیرات کرتا، ایسی تے اپنا فصل والا عشر نہیں دے سکتے۔ اندازہ لاؤ انہاں دی سخاوت، پھر اسی واسطے تے اللہ پاک نے انہاں نو سخاوت دا تاجدار بنایا، شرم و حیا دا وفادار بنایا۔ دعوت ہو گئی، جدوں شام نو واپس آئے تے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ گھر وچ پریشان بیٹھے سن۔ حضرت سیدہ فاطمہ نے پوچھا میرے سرتاج کی گل ہے، کیوں پریشان ہو؟
فرمایا اے فاطمہ اج عثمان غنی نے نبی علیہ السلام دی تے ساڈی اینی شاندار دعوت کیتی ہے کہ میں سوچ ہی نہیں سکدا۔ اینے رنگ برنگ دے کھانے، نفیس کھانے، بڑے قیمتی قسم دے کھانے میں کدی ویکھے نہیں، بڑی شاندار دعوت کیتی ہے۔ پھر ایک ایک جننے قدم سن قدماں دی تعداد دے برابر انہیں غلام آزاد کر چھڈے۔ میں اس واسطے پریشان ہاں، شاید رب سانوں بھی کاش اللہ پاک مینوں بھی مالدار بناندا، اللہ پاک مینوں بھی اتنا تاجر بناندا، اللہ پاک مینوں بھی دولت عطا کردا تے میں بھی محبوب علیہ السلام تے نبی دیاں یاراں دی اس قدر پرتکلف دعوت کردا۔ حضرت سیدہ فاطمہ نے فرمایا اے علی فکر نہ کرو، تسی جاؤ، تسی بھی جا کے دعوت دے آؤ۔ حضرت علی حیران ہو گئے، کہنے لگے فاطمہ میں دعوت دے آنا پر اپنے گھر وچ کھان پین واسطے کوئی شے نہیں۔ سیدہ فاطمہ نے فرمایا تسی جاؤ تے صحیح، جانا تھوڑا کم ہے، دعوت دینا تھوڑا کم ہے تے مدد کرنا میرے رب دا کم ہے۔ حضرت علی مرتضیٰ گئے، دعوت دے آئے۔ شام ہوئی، جدوں سارے آ کے بیٹھ گئے، دسترخوان بچھایا تے حضرت سیدہ فاطمہ نے اپنا سر سجدے دے اندر رکھیا تے رب نو رو رو کے کہندی ہے کہ مولا میں تیرے محبوب دی بیٹی ہاں، اج اسی اپنے ابا حضور تے نبی دیاں یاراں دی کیتی ہے دعوت، پر تینوں پتہ ہے ساڈے گھر تے کوئی شے نہیں کھان پین دی، ہن اسی دعوت تے کر بیٹھی ہیں تے یا اللہ ہن میری لاج رکھ لویں، میری مدد تو کریں۔ آواز آئی ہے فاطمہ تو فکر نہ کر، اے ہانڈی خالی چولہے دے اوتے رکھ، ہانڈی چولہے تے رکھنا تیرا کم ہے، اینوں جنت دیا کھانیاں دے نال بھر دینا میرا کم ہے۔ سجدے تو سر اٹھایا، دسترخوان بچھایا گیا، مختلف قسم دے کھانیاں دے نال ہانڈی بھری ہوئی ہے، جنت دے کھانے نے، دسترخوان تے چندے جا رہے نے، کھا رہے نے۔ جدوں کھانا کھا لیا کہ حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ نے پوچھتے ہیں یا علی ایو جے کھانے میں اج تک ویکھے نہیں، میں بڑے بڑے بادشاہاں کول بھی گیا ہاں، بڑے بڑے سرمایہ دار، چونکہ میں بھی تاجراں بڑے بڑے تاجراں کول گیا، اج تک ایو جے کھانے رنگ برنگ دے اور نفیس اور قیمتی کھانے اج تک میں تے نہیں ویکھے، یہ کھانے کتھوں آئے نے؟ حضور صلی اللہ علیہ وسلم نے فرمایا یہ کھانے دنیا دے کھانے نہیں، یہ جنت دے کھانے نے، یہ فاطمہ دی دعا سی تے اللہ دی مدد سی۔ اندازہ لاؤ نبی دے یار بھی کنیاں قسمتاں والے جنہاں نے دنیا وچ ہی جنت دا کھانا کھا لیا، انہیں دعا سیدہ فاطمہ الزہرا رضی اللہ۔ کھانا کھان تو فارغ ہوئے، حضرت سیدہ فاطمہ الزہرا پھر سجدے دے اندر چلیاں گئیاں، رو کے عرض کر دیاں نے یا اللہ عثمان غنی نے تے نبی نے قدمہ دے برابر جنی تعداد سی انہیں قدمہ دی تعداد دے برابر غلام آزاد کیتے، پر ساڈے کول تے اتنا مال نہیں، ساڈے کول تے غلاماں دا سلسلہ نہیں ہے، تے اے میرے پروردگار میں تیرے بارگاہ دی اندر دعا کرنی ہاں کہ نبی دے قدم جتنے ساڈے گھر تک لگے نے اینی میرے محبوب دی امت دے گناہ گاراں نو جہنم دی اگ تو آزاد کر دے گا۔ روایات دے اندر آندا ہے جناب جبرائیل امین آئے، آ کے نبی نو خوشخبری سنائی کہ کملی والیا سیدہ فاطمہ دی دعا دی برکت نال جننے تھوڑے قدم لگے نے ہر قدم دے بدلے اللہ پاک نے 1000 گناہ گار جہنم دی اگ تو آزاد کر دیتے ہیں۔ ایو سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ جس نے میرے محبوب علیہ السلام تے آخری ویلا آیا کول بیٹھیاں ہویاں نے قدماں نو دبا رہیاں نے تے میرے محبوب علیہ السلام نے اپنا مبارک سر حضرت سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ دی گود وچ رکھیا ہویا ہے۔ عائشہ تو کنیاں قسمتاں والی، تو کنیاں شاناں والی، تو کنیاں پاگاں والی، تو کنیاں نصیباں والی، اج تیری گود دے اندر نبی دا صرف سر نہیں آیا بلکہ اللہ دا قرآن ہی آ گیا ہے، کیونکہ نبی دیاں زلفاں بھی قرآن دی آیت ہے، نبی دی پیشانی بھی قرآن دی آیت ہے، نبی دے
رخسار بھی قرآن دی آیت ہے اور نبی دا سارا وجود، نبی دے سارے وجود دا ایک ایک رونگٹا اللہ دے قرآن دی آیت ہے۔ تے عائشہ کنیاں نصیباں والی ہے کہ گود عائشہ دیے سر مصطفیٰ دائے۔ تھوڑی دیر ہوئی دروازے تے دستک ہوئی ہے، حضرت فاطمہ نے پوچھیا کون دروازہ کٹکان والا؟ باہروں آواز آندی ہے اے فاطمہ دروازہ کھول، میں ایک عربی ہاں، میں ایک مسافر ہاں، بڑی دوروں چل کے آیا ہاں، مینوں پتہ چلے آئے کہ آقا علیہ الصلوۃ والسلام دی طبیعت بڑی ناساز ہے، میں عیادت واسطے آیا ہاں، میں خیریت پوچھن واسطے آیا ہاں۔ سیدہ فاطمہ نے فرمایا اوے آن والیا واپس چلا جا، اس لیے کہ میری امی دی گود دے اندر میرے ابو سر رکھ کے آرام فرما رہے نے، میں دروازہ کھول کے انہاں دی نیند دے اندر فرق نہیں لیانا چاہتی۔ آن والا واپس چلا گیا، دوسرا دن آیا، پھر دروازے تے دستک، اوہیو سوال تے اوہیو جواب۔ میرے معزز سامعین، اے دروازے تے آن والا تے نبی دا دروازہ کٹکان والا اے کوئی عربی نہیں، اے کوئی مسافر نہیں، بلکہ اے تے او اسرائیل فرشتہ ہے جن نے آج تک کسے کو پوچھیا نہیں، نہ قیامت تک پوچھے گا۔ آج تک کسے کو پوچھیا بھی نہیں تے قیامت تک پوچھنا بھی نہیں۔ جدوں بھی آندا ہے اچانک ہی آندا ہے، پتہ ہی نہیں چلتا، بندہ سوچ ہی نہیں سکتا، اچانک ہی آندا ہے۔ ہن آپاں نوں کی پتا کہ جمعے دی نماز تو بعد آپاں گھر بھی جانا ہے کہ نہیں جانا، یہ اللہ نوں ہی پتا۔ پر ایتھے اجازت مانگ رہے ہیں، کیوں؟ اس واسطے کہ انہوں پتہ سی اندر ایک عائشہ بیٹھی ہے، ایک فاطمہ بیٹھی ہے، کہ میں بغیر اجازت تو اندر چلا گیا تے انہاں دے معصوم چہریاں تے جے میری نظر پہ گئی تے رب کتے فرشتیاں دی لسٹ دے وچوں میرا نام بھی خارج نہ کر دے وے۔ فاطمہ دے پردے دا خیال، عائشہ دے پردے دا خیال۔ تیسرا دن آیا، پھر دروازے تے دستک، پھر سیدہ نے پوچھیا کون؟ پھر اوہیو جواب آیا، سیدہ نے اوہیو جواب دیتا، انہیں پھر دروازہ کٹکایا، سیدہ نے پھر دروازہ نہیں کھولیا، یہ بار بار ہن دروازہ کٹکا رہا ہے۔ ادھروں میرے نبی نے اپنی نبوت والی آنکھ کھولی، آنکھ نہیں کھولی بلکہ قرآن دے ورقے ہی کھول گئے۔ پوچھیا فاطمہ یہ کون ہے دروازہ کٹکان والا؟ عرض کی تھی ابا جی آج 3 دن ہو گئے نے، کوئی مسافر ہے، کوئی عربی ہے، تھوڑی عیادت واسطے آ رہے، پر تھوڑی طبیعت دی ناسازی دی وجہ نال اور تھوڑے آرام دی وجہ دے نال میں انہوں اندر آن دی اجازت نہیں دے رہی، میں دروازہ نہیں کھول رہی۔ میرے محبوب دیاں اکھاں چوں آنسو جاری ہو گئے۔ سیدہ فاطمہ نو اپنے سینے دے نال لایا، سر تے شفقت والا ہاتھ رکھیا، فرمایا بیٹی اے کوئی عربی نہیں، اے کوئی مسافر نہیں، اے تے او اسرائیل فرشتہ ہے، اے جدوں بھی آندا ہے کدی کسی دے باپ نو لے جاندا ہے، کدی کسی دی والدہ نو لے جاندا ہے، جدوں بھی آندا ہے کدی کسی دے بھائی نو لے جاندا ہے، کدی کسی دی برادری والے نو، رشتہ دار نو، کسی دے عزیز نو لے جاندا ہے۔ یہ تے او اسرائیل فرشتہ نے آج تک کسی کو پوچھیا نہیں، پر تھوڑے پردے دا بڑا خیال ہے۔ ہن بسم اللہ پڑھ کے پردہ کر کے دروازہ کھول تاکہ اے میرے تے بھی او قانون نافذ کر دے وے جڑا رب نے قانون بنایا ہے، کل نفس ذائقۃ الموت۔ سیدہ فاطمہ نے جدو سنیا تے سیدہ فاطمہ دیاں چیخاں نکل گئیاں، اچھی اچھی رون لگ پئیاں۔ میرے نبی نے فرمایا نا اچھی نہیں رونا، صبر کرنا ہے، صبر کرنا تیرا کم ہے، جنتی عورتاں دی سردار بنا دینا میرے رب دا کم ہے۔ میرے محبوب علیہ الصلوۃ والسلام دی وفات تو بعد 6 مہینے تک حضرت سیدہ فاطمہ زندہ رہیاں، پر کسے نے انہاں نوں کدی ہسدیاں نہیں ویکھیا، مسکراندیاں نہیں ویکھیا، ہر ویلے روندیاں رہندیاں نے، دنے بھی روندیاں نے، رات نوں بھی روندیاں نے، صبح بھی روندیاں نے تے شام نوں بھی روندیاں نے، رو رو کے اکھیاں سج گئیاں، کدی علی دیاں قدماں وچ ڈگ کے روندیاں نے، کدی حسن تے حسین نوں اپنے سینے نال لا کے روندیاں نے، کدی دونوں شہزادیاں نوں اپنی گود وچ بٹھا کے روندیاں نے اور روئی جاندیاں نے، بڑیاں پریشان نے۔ میرے معزز سامعین، آخر جدو 6 مہینے گزر گئے، ایک دن حضرت علی مرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ گھر تشریف لے آئے، ویکھیا سیدہ فاطمہ آٹا بھی گن رہی نے، کپڑے دھوندیاں پئیاں نے اور پانی بھی گرم کرنے واسطے چولہے تے رکھیا ہویا ہی۔
حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نے یہ بے وقت انتظامات ویکھے تے حیران ہو گئے. پوچھا فاطمہ کی گل ہے؟ اج آٹا گنیا جا رہے ہیں, اج شہزادیاں دے کپڑے بھی دھو رہی ہیں, پانی بھی گرم کیتی جا رہی ہے, وجہ کی ہے؟ سیدہ فاطمہ نے عرض کیتی اے میرے سرتاج مینوں انج لگدا ہے کہ تیری میری ہن جدائی دا ویلا قریب آ گیا ہے. راتی خواب دے اندر میرے ابا حضور مینوں ملے تے مینوں انج لگدا سی جویں میری چار پائی تے بیٹھ کھلوتے آسے پاسے کوئی چیز تلاش کر رہے نے. جدوں میری نظر ابا حضور تے پئی ہے میں جلدی دے نال انہاں دیاں قدماں دے نال لپٹ گئی. میں کہا میرے ابا جی تسی کتھے چلے گئے ہو, کتھے چلے گئے ہو؟ 6 مہینے ہو گئے میں ہلی تک تھانوں ویکھیا نہیں. میں تے تہاڈی جدائی دے اندر ہر ویلے تڑپدی رہنی ہاں, بڑی پریشان ہاں, تسی کتھے چلے گئے ہو؟ میرے محبوب علیہ الصلوۃ والسلام نے خواب دے اندر ہی اپنی بیٹی نو اپنے سینے دے نال لایا. فرمایا بیٹی فکر نہ کر, اج میں تینوں لین واسطے آیا ہاں. اج شام دی افطاری جنت دے کھانے دے نال ہی ہوئے گی. فرمایا اے علی مینوں انج لگدا ہے کہ ہن تیری میری جدائی دا ویلا قریب آ گیا ہے. میں اسے واسطے کپڑے دھوندی پئی ہاں تاکہ کپڑے دھو کے تے پانی اس واسطے گرم کر رہی ہیں کہ پانی گرم کر کے اپنے میں شہزادیاں نوں نہلا کے دہلا کے انہاں نوں کپڑے پہنا کے تے انہاں نوں رج کے ویکھ لواں. پتہ نہیں پھر شاید اے مینوں نظر آمن یا نہ آمن. میں آٹا اس واسطے گن رہی ہاں کہ میں جاندیاں جاندیاں اپنے شہزادیاں نوں روٹی تے کھوا جاواں. میرے تو بہت پتہ نہیں انہاں کو روٹی کھلائے گا کہ نہیں کھلائے گا. اور پھر حضرت علی دے قدماں وچ ڈگ کے عرض کردیاں نے اے میرے سرتاج خدا دا واسطہ ہی اگر میرے کولوں کوئی غلطی ہو گئی ہوئے تے مینوں معاف کر دینا, مینوں معاف کر دینا. اور میری وفات تو بعد تھانوں دوسری شادی دی اجازت ہوے گی, لیکن اے جڑے میرے شہزادے نے, اے جڑے میرے بچے نے, انہاں دا خیال کرنا. اے یتیماں دے وانگوں کتے مدینے دیاں گلیاں دے اندر رول دے نہ پھرن. تے جدوں میرا جنازہ اٹھانا پھر رات دے اندھیرے دے اندر اٹھانا, رات دی تاریکی دے اندر اٹھانا, کیونکہ میں نہیں چاہتی کہ کسی دی نظر میرے جنازے تے بھی پہ جاوے تے میری بے پردگی نہ ہو جائے. میں یہ نہیں چاہتی اس واسطے میرا جنازہ رات دی تاریکی دے اندر اٹھانا. اور پھر حضرت سیدہ فاطمہ نے دونوں شہزادیاں نوں اپنے کول بلایا, زلفاں نوں چومیا, متھے نوں چومیا, اپنی گود دے اندر بٹھایا. حضرت حسن نوں فرمایا بیٹا حسن اے حسین تیرے تو چھوٹا ہے, ادا خیال کرنا, ادھے نال شفقت کرنا, ادھے نال محبت کرنا. اور پھر حسن نوں فرمایا اے بیٹا حسن اے حسین تیرا چھوٹا ویر ہے, ادھے نال پیار کرنا, ادھے نال شفقت کرنا, ادھے نال محبت کرنا. اور حضرت حسین نے فرمایا بیٹا اے جڑا حسن ہے تیرے تو وڈا بھائی ہے, ادا ادب کرنا, احترام کرنا. وڈیاں بھائیاں دا ادب انج کریدا ہے جویں باپ دا ادب تے احترام کریدا ہے, اس واسطے دا ادب کرنا ہے, احترام کرنا ہے. اور پھر حضرت حسن نے فرمایا بیٹا حسن مینوں وہ زہر دا پیالہ نظر آ رہا ہے جڑا ایک نے ایک دن تو نوش کرنا ہے. پھر حسین نو چم کے فرمایا بیٹا حسین اج کربلا دا میدان میرے سامنے وہ خونی منظر مینوں نظر آ رہا ہے. اج مینوں اونو محمد دیاں لاشاں خاک دے اندر خون دے اندر تڑپدیاں نظر آ رہی نے. اج مینوں وہ بھی چیز محسوس ہو رہی کہ علی اکبر دی لاش تے گھوڑے دوڑنے نے اور تیرا سر پھر سجدے دی حالت دے اندر کٹیا جانا ہے, سارا خاندان قربان ہو جانا ہے. فرمایا بیٹا حسین اپنا سارا خاندان کٹوا دیویں, لیکن دنیا نو دس دیویں کہ حسین او ہے کہ جڑا اپنی گردن کٹا دے سکتا ہے پر کسے ظالم دے سامنے, کسے فاسق تے فاجر دے سامنے جھکا نہیں سکتا. اور پھر حضرت سیدہ فاطمہ علیحدہ کمرے دے اندر چلیاں گئیاں, سجدے دے اندر سر رکھ کے رو کے کہندیاں نے یا اللہ میرے جننے گناہ مینوں معاف کر دمی. تے اج میں تیرے محبوب دی بیٹی ہاں, اج تک مینوں جدوں تی میں ہوش سنبھالی ہے علی تو علاوہ کسی نے مینوں ویکھیا نہیں. یا اللہ جے میری جان قبض کرنے واسطے تو اسرائیل نو بھیجے گا مینوں اعتراض تے کوئی نہیں, پر میرے پردے دے خیال میرے پردے دے اندر فرق آ جائے گا تے میں دعا کرنی ہاں کہ میری روح تو آپ ہی قبض کر لمی. تفسیر روح البیان دے اندر علامہ صاحب نے لکھا ہے کہ پھر اللہ پاک نے یہ دعا قبول کیتی تے حضرت سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ انہاں دی روح مبارک
مبارک خود ہی قبض کر لی۔ حضرت سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ دا جنازہ جدوں رات دی تاریکی دے اندر مدینے دیاں گلیاں چ اٹھیا تے اٹھدا پھر جنت البقیع دے اندر اس مقام تے پہنچ گیا کہ جیڑا مقام رب نے جنت تو بھی اعلیٰ تے اچا بنایا ہے۔ اللہ تعالیٰ بھی سانو عملی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ۔